اور میرے نبی دا غلام ہے نا حضرت خبیب بن عدی کفار مکہ نے قید کر لیا حضرت جناب خبیب بن عدی نو جدو قید کر کے لے کے آئے مقام تنعیم تے حضرت سیدنا خبیب بن عدی نو کھجور دے خشک تنے نال جدو جناب والا بن دیتا گیا ہے حضرت سیدنا خبیب بن عدی نو قید کر کے لے کے آئے ہائے ہائے میرے نبی دے عاشق نے نا حضرت خبیب بن عدی کفار مکہ نے جناب والا حضرت خبیب بن عدی نو گرفتار کر لے آئے گرفتار کر کے مقام تنعیم تے لے کے آئے نے حضرت سیدنا خبیب بن عدی تے ظلم و تشدد دا نشانہ بنانا شروع کیتا ہے کھجور نال بن کے ہتھاں وچ میخاں حضرت سیدنا خبیب بن عدی دے ہاتھ دے اندر جناب والا میخاں ٹھوک دیتی گئی نے پرواہ قربان جاواں میرے نبی دے عاشق نے میرے نبی دا کلمہ پڑھانا لے حضرت خبیب بن عدی نو جناب والا کفار نے کہا ہے اے خبیب کیا تیری جگہ تے نعوذ باللہ من ذالک تیرے نبی نو تکلیف دیتی جاوے حضرت سیدنا خبیب بن عدی نے کہا اے لوگوں کفار مکہ میری جان دے ٹکڑے ٹکڑے کر دے وہ نا پر میں کدے برداشت نہیں کرانگا میرے نبی دیاں قدمہ وچ کنڈا بھی چوب جاوے میں اے بھی نہیں برداشت کر سکتا ہوں ہن سنیا جناب والا مقام تنعیم تے کفار نے اعلان کر چھوڑے آئے آ جاؤ تیر انداز بھی آ گئے نیزہ باز بھی آ گئے حضرت خبیب بن عدی نو جناب کھجور دے تنے نال بن دیتا گیا ہے ہتھاں دے اندر میخانے ہن نیزہ باز بھی نشانہ پیا مار دائے تیر باز بھی نشانہ پیا مار دائے حضرت سیدنا خبیب بن عدی دے کنہ تے نشانہ بنا کے مارے جا رہا اوہ سنے ہو ذرا کتنا ظلم و تشدد میرے نبی دے عاشق تے کیتا گیا ہے لیکن عاشق کہندہ ہے سن لو اوہ جانتے جا سکتی ہے پر نبی دا دیتا ہویا کلمہ تے ایمان نہیں جا سکتا ہے تے جدو سولی تے چڑھایا گیا ہے کہنا لا کہندہ ہے جے کر یار دے نام دا ملے مینا چولی پا لئے تھلے سٹیے نا تے جے کر یار دے نام دی ملے سولی ہو تے جھوٹا کھا لئے پچھا ہٹیے نا واہ قربان جاواں حضرت سیدنا خبیب بن عدی دے جناب والا ظلم و تشدد جدو کیتا گیا ہے ہاتھ مبارک تے بھی نیزے تے تلوار تے تیر مارے گئے نے ناک مبارک نو کڑیا گیا حضرت سیدنا خبیب بن عدی دی اکھاں جناب والا کڑیاں گئیاں نے لیکن سن دوستان محترم اے عشق و محبت دی داستان ہے اے پیار تے محبت دی داستان ہے اے عشق والیاں دا مقام ہے میاں صاحب فرما دینے کہ عاشق عاشق اوہ ہر کوئی آنکھیں تے عاشق بندہ مر کے زہر پیالہ کوئی نہ پیوے تے عاشق پیدا پر کے ادھر حضرت خبیب تے ظلم کیتا جا رہا ادھر حضرت جبرائیل بھی آ گئے کہنے لگے یا رسول اللہ اے کملی والے تواڈے غلام تے ظلم و تشدد کیتا جا رہا ہے تے حضرت سیدنا خبیب بن عدی دی لاش مقام تنعیم تے ایک دن نہیں دو دن نہیں ترے دن نہیں اوہ سنیو محبت تے پیار کرنا لے ہو نبی کریم سرکار دو عالم نال محبت دا اظہار کرنا لے ہو پورے 40 دن حضرت سیدنا خبیب بن عدی دی لاش مقام تنعیم تے لٹکی ہوئی ہے میرے نبی کریم
سرکار دو عالم نے کچھ صحابہ کرام نو فرمایا صحابہ کون ہوئے جڑا حضرت خبیب بن عدی دی لاش نو لے کے آوے. اوے سنیو دوستان محترم اے عشق جناب والا بڑا انوکھا ہے. عشق بڑا انوکھا کم کراندا ہے. حضرت مقداد بن اسود ایک اور دو تین صحابہ نبی کریم سرکار دو عالم دے حکم نال حضرت خبیب بن عدی دی لاش نو جناب والا لے کے آ رہے. راستے دے اندر کفار مکہ نو جدو پتہ چلے آئے انہاں نے پچھے گھوڑے دوڑائے تے حضرت خبیب بن عدی دی لاش نو اللہ دے حکم نے زمین